الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. سامعین و حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات بابرکت واسطے اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ اس خالق و مالک نے سانو اپنے گھر جمع ہون دی توفیق عطا فرمائی، اور بڑے خوش قسمت مبارکباد دے او لوگ حقدار نے کہ جنہ نے اللہ دے اس گھر دی تعمیر فرمائی ہے، بالخصوص حضرت مولانا قاری بلال تبسم صاحب حافظہ اللہ اور انہ دے رفقا. اللہ تمام دیاں محنتانوں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے. ساڑھے اج دے مہمان خصوصی انشاءاللہ الرحمن تھوڑی دیر تک پہنچ جان گے. شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ مفصل خطاب و فرمان گے.
چند لمحے واسطے تواڈے سامنے اللہ اور او دے رسول دیاں باتاں کرنا چاہنا۔ توجہ فرماؤ، اللہ تعالیٰ اپنے بندے نو دنیا دے اندر کدی بھی تنہا نہیں چھڑ دے۔ انسان جس لحاظ نال بھی اپنے خالق اور مالک دے اگے عرض کردا ہے، سوال کردا ہے، اللہ پاک انہوں ضرور اس سوال دا جواب عطا فرماندے نے۔ مقصد یہ وے کہ انسان مالک نو بلاندا کس انداز نال ہے، اللہ کولوں سوال کس انداز نال کردا ہے۔ دنیا دا دستور اے وے کہ بندہ بندے کولوں سوال کرے، بڑے ادب دے نال، بڑے احترام دے نال او دے سامنے کھڑا ہو کے اپنی فریاد رکھدا ہے، اپنی پریشانی رکھدا ہے۔ بندہ بندے نو شرمندہ بھی کردا ہے اور بعض اوقات انکار بھی کر دیندا ہے، پر قربان جائیے اس رب العالمین دی ذات تو کہ جدے کولوں انسان سوال کردا ہے، اللہ انہوں کدی خالی موڑدا ہی نہیں۔ مقصد یہ وے کہ اپنے مالک دے کولوں سوال کیتا جائے، اللہ ذوالجلال والاکرام کولوں منگیا جائے اور التجا کیتی جائے۔ اور انداز کی ہونا چاہیے، نبی پاک علیہ السلام دے کول صحابہ نے آ کے عرض کیتی، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، اللہ ساڈے کنا قریب ہے، اللہ ساڈی دعا کس طرح سن دے نے، یا اسی اپنے رب نو بلائیے، کس انداز نال بلائیے۔ تے خود رب العالمین نے میرے اور تیرے پاک پیغمبر امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریاء، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اپنا قرآن نازل فرما دیتا اور عام مسلمانوں نو اعلان سنا دیتا ہے۔ آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ ذوالجلال والاکرام نے بڑے پیارے انداز دے نال اہل ایمان نو اس بات دا سبق تے درس دے دیتا ہے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي، اے جڑے بندے پوچھ دے نے نا، سوال کر دے نے، اللہ ساڈے کنا قریب ہے، اللہ ساڈی دعا کنی قریب ہو کے سندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، انہاں نو دس دیو، انی فإنی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ ہن
اور اے فرمانا ہے کہ اللہ سندا بھی ہے، اللہ سن کے پوری بھی کردا ہے، اور اللہ کنا کنا دی سندا ہے، اللہ انساناں دی بھی سندا ہے، اللہ اپنے فرما برداراں دی بھی سندا ہے، اللہ اپنے نافرماناں دی بھی سندا ہے، اللہ کافراں دی بھی سندا ہے، اللہ ایمان تو دور لوگاں دی بھی سندا ہے تے دنیاوی لحاظ نال سارا کچھ دیکھیا جائے اللہ ہر بندے دی سندا ہے نا۔ اسی اگر قرآن دا بغور مطالعہ کریے تو قرآن ساڈی رہنمائی اس انداز نال فرما رہا ہے کہ اللہ زمین تے رینگ دے جانوراں دی بھی سندا ہے، کیڑے مکوڑیاں دی بھی سندا ہے۔ اللہ دے ایک بڑے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام نے، اور کون نبی سلیمان علیہ السلام نے اپنا لاؤ لشکر لے کے ایک کیڑیاں دی بستی چو گزر رہے نے تے اللہ دے نبی سلیمان علیہ السلام دے نال ہاتھیاں دا لشکر، نبی سلیمان دے نال نبی سلیمان دے نال انساناں دا تے جناں دا لشکر ہے، انج ایک کیڑیاں دی بستی دے اندر داخل ہوئے۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام اپنے لشکر دے نال اس بستی دے اندر داخل ہوئے نا، نبی سلیمان نو اللہ نے ایک کیڑی دی بولی سنا دیتی ہے، اور کیڑی دا انداز کیے قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون۔ ایک کیڑی اپنی رعایا نو کہہ رہی ہے، اپنیاں کیڑیاں نو آندی ہے اپنے اپنے کڑاں دے اندر داخل ہو جاؤ، نبی سلیمان دا لشکر آ رہا ہے، کتے تانوں اپنے پیراں تھلے مسل کے نہ چلے جان۔ تے کچھ لوگ نہ نبی سلیمان دے کول آئے، آ کے عرض کردے نے حضرت جی دعا کرو اللہ بارش وسا چھڑے، دعا کرو اللہ آسمانہ تو رحمت دا می وسا چھڑے۔ حضرت سلیمان علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے میدان دے اندر چلے جاندے نے، تے جدوں اس میدان دے اندر داخل ہوئے نا، ایک نکی جنی کیڑی ہے تے جانور ہے، نکا جیا جانور پتہ نہیں دن اندر کنے کو دفعہ پیراں تھلے مسل کے چلے جانے ہے، نکی جنی کیڑی ہے۔ تے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ویکھیا کیڑی نے اپنیاں لتاں آسمانہ وال کیتیاں نے تے آندی ہے اللہم انی خلق من خلقک، اللہ اسی بھی تیری مخلوقاں، اللہ آسمانہ تو پانی سانو بھی چاہیدہ ہے، اللہ آسمانہ تو بارش وسا دے، اللہ آسمانہ تو می پا دے۔ حضرت سلیمان علیہ السلام اونا پیراں تے واپس آ گئے نے، تے ساتھی عرض کر دے نے حضرت دعا کیتی نہیں تے واپس ٹر چلے ہاں۔ حضرت سلیمان علیہ السلام فرماندے نے اللہ نے کیڑی دی دعا نو قبول فرما لیا، اللہ تے جانوراں دی بھی سندا ہے۔ او کیڑی رونی رب رحمان اگے، اونے عرض نہیں کیتی سلیمان اگے، رکھ ویخ تے پڑھ قرآن اگے، پڑھو لا الہ
الا اللہ، او بجھے پیاس نہ شبنم جویاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، بابا پت نہیں منگی دے مویاں تھی، پڑھو لا الہ الا اللہ، بیٹھا توتا بولے بیری تے، کانو جانا بندیا ٹیری تے، رو رب دی آس دلیری تے، پڑھو لا الہ الا اللہ۔ اور رب ایڈا مہربان ہے، اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ۔ اور دعا کرن والا کوئی ہوئے، رب دے سامنے آ کے اپنے دامن نو پھیلان والا کوئی ہوئے، اپنی جبین نیاز نو اس رب دے سامنے جھکان والا کوئی ہوئے، اللہ سندا بھی ہے تے پوری بھی کر دیندا ہے۔ ایمان اور یقین دی بات ہونی چاہی دیئے کہ جدا ایمان تے یقین ہے وے اللہ سندا تے سن کے پوری بھی کردا ہے، اور کدی پھر رب دی رحمتوں مایوس نہیں ہوندا۔ قرآن دے ایک دوسرے مقام تے رب العالمین نے نا میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اے بھی اعلان فرما کے اور پیغام امت نو دلوایا ہے۔ اللہ فرماندے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ اللَّهِ، بندیا میری رحمت تو مایوس نہ ہو جائیں، اے نہ سوچی میں 20 سال گناہاں جو زندگی گزاری ہے معافی کوئی نہیں، میں جناب 30 سال گزاری ہے، میں 50 سال گزاری، میں 60 سال، میں 70 سال گناہاں جو گزار دیتی ہے، اور میرے واسطے معافی کوئی نہیں، میرے واسطے جناب اللہ ذوالجلال دے دربار اندر معافی کوئی نہیں، اور تو رب نو بلا دے صحیح، معافی مانگ دے صحیح۔ اللہ ذوالجلال فرماندے نے زبان تو توبہ تو کر، میں تینو عظمت کی عطا فرماواں گا، الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ فرماندے نے میرے اگے آ کے توبہ تو کر لے، اپنے گناہاں دی معافی تو مانگ لے، میرے سامنے گناہاں دیاں پنڈا آ کے تو رکھ دے۔ اور کائنات دے امام علیہ السلام نے فرمایا او بنی اسرائیل دا کفل نامی آدمی کہ جن نے ساری زندگی گناہاں دے اندر گزاری، اللہ دیاں نافرمانیاں اندر گزاری، او دے علاقے اندر ایک نوجوان عورت ہے جدا شوہر فوت ہو گیا ہے، معصوم چھوٹے چھوٹے بچے نے، تے حالات تو مجبور ہو کے تنگ آ کے انہیں جا کے دروازہ کھٹکھٹایا کفل دا، او دے کولو سوال کیتا منو کچھ پیسے دے دے میں تینوں واپس کر دیاں گی، بچے بھوکے پیاسے بلک رہنے رو رہنے۔ انہیں آکھیا بی بی گل لے وے ایک رات میرنا گزار لے، منو پیسے بھی واپس
वापस ना करी, मैं तेनू दे देंगा, 60 दिरहम तेनू दे देंगा। ये कह लगी वे किफल को खुदा दा खौफ कर, अपने दिल अंदर रब दा डर पैदा कर ले। कह के चली गई। कुछ दिन गुजरे, हालात तो मजबूर औरत इन्हें जाके फिर किफल को सवाल किया। कह लगी वे किफल मैनू कुछ पैसे उधारे दे दे, मैं तेनू वापस कर देंगी। इन्हें आख्या बीबी एक रात मेरे ना बुराई कर ले, मैं तेनू पैसे दे देंगा। इन्हें आख्या अच्छा चल ठीक है मैं आ जाऊंगी। और जिस रात इसने किफल दे कर दे अंदर आना, ये बीबी अपने घरों टुर दिए, दिल विच ख्याल पैदा कर दिए, अल्लाह हालात तो मजबूर किसे नू भी ना करी। दिल अंदर ये डर पैदा है और सोचती जा रही है बनेगा की, होएगा की। जदों किफल दे घर दे अंदर दाखिल हुई, अखां चों बेसाख्ता आंसुआं दियां झड़ियां लग जांदियां ने। किफल जेड़ा गुनाह दी तैयारी पिया करदा, इन्हें वेख्या बीबी रो रही है। इन्हें आके आख्या बीबी मैं तेरे नाल कोई जोर जबरदस्ती नहीं कीती, मैं तेरे नाल कोई ज़्यादती नहीं कीती, बल्कि तेरे नाल गल करके तेनू ले आया। तेरे वास्ते जेड़ा मैं सौदा तय किया तेनू दे के पैसे, फिर ही तेरे नाल कोई गल कीती है ना, तेरे नाल जबरदस्ती या जोर नहीं कीता। बीबी ने जेड़ा जवाब दिता है हर मुसलमान नू सोचना चाहिए। ईमान इस चीज का नाम है कि दिल अंदर ख्याल पैदा हो जाए। बीबी कह लगी वे किफल मैं इस वास्ते नहीं रो रही कि मैं तेरे नाल बुराई पई करनी आ या तू मेरे नाल ज़्यादती पिया करना है, बल्कि मैं इस वास्ते रो रही हाँ मेरा मेरे अल्लाह दे सामने पहला गुनाह है। अजे गुनाह कीता नहीं, गलती कीती नहीं, पर दिल अंदर डर इन्ना मेरा मेरे अल्लाह दे सामने पहला गुनाह है, मेरा मेरे रब दे सामने पहला गुनाह है, पहली गलती है। ए गुनाह गलती अजे कीती नहीं, दिल विच ख्याल वे मैं अपने मालिक नू की मुंह दिखावांगी। खुदा दी कसम है कई दफा बड़े बड़े वाज काम नहीं होंदे और कई दफा घड़ी दी घड़ी गल इंसान दे दिल दी दुनिया बदल के रख देंदी है। एक किफल दे दिल ते गल आके ना चोट कीती। किफल कह लगा बीबी ए फड़ 60 दिरहम ते चली जा, अपने बच्चियां नू जाके खाना खिला, अंदरों दरवाजा बंद करके रब दे सामने सजदे च डिग पैंदा, अल्लाह दे सामने आहो जारियां करन लग पैंदा। आंदा अल्लाह मैं किफल गुनाहगार आदमी, मैं किफल तेरा नाफरमान बंदा, मैं किफल जिन्हें सारी जिंदगी गुनाहां दे अंदर कट दी है। अल्लाह सोने ए मेरे गुनाहां दियां पंडानी, अल्लाह इन्हां नू माफ कर दे, तेनू पुछन वाला कोई नहीं। अल्लाह इन्हां नू ना माफ करे तद भी तेरियां मर्जियां ने। इसे सजदे दी हालत दे अंदर ही ना इस किफल नू मौत आ जाती है, दुनिया तो चला जाता है, रूह परवाज हो जाती है। ते एक दो चार दिन गुजरे, अहले इलाका ने पता किया ए किफल नजर नहीं आ रहा, इहदा को पता करिए। इहदे घर गए, दरवाजा खटखटाया, कोई जवाब नहीं, दरवाजा तोड़िया गया, अंदर दाखिल हो के वेख्या ते किफल दी मैयत लाश पई है। इलाके वाले पिंड वाले कह लगे शुक्र है बद बंदे कोलों साडी जान छुट्टी है, बुरे बंदे कोलों साडा खैड़ा छुट गया है।
اللہ ذل جلال دی طرفوں آواز آندی ہے بستی والیو تہاڈیاں گلاں وی صحیح نے پر میں رب دا وی اعلان سن لو قد غفر اللہ الکفلا میں رب نے کفل دے گناہاں نو معاف کر دیتا ہے۔ میرے بھائی میرے برادر کوئی ہوئے تے صحیح اللہ نو منان والا، کوئی ہوئے تے صحیح رب دے اگے عرضاں کرن والا، کوئی ہوئے تے صحیح اللہ نو منان والا سچے دل نال اللہ تے آپ آوازاں دے کے حل من مستغفرین دیاں اللہ آپ صداواں لگا کے اپنے بندے نو اپنے در تے بلاندے نے اور اللہ دا انداز محبت وے آجا مانگ لے جو کچھ جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے در غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ الا اللہ میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار کسے نو بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ خالی ہاتھ آویں جولی بار دیوا تینو مال اولاد تے زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھو لا الہ الا اللہ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ بندے دے گمان دے مطابق بندے دے نال ہے۔ مثال دے طور تے بندہ جس عالم وچ رب نو بلائے گا اللہ اوویں ہی اپنے بندے نو بلان گے جویں اسی اے سارے جمع وہاں بیٹھے ہاں اللہ اور دے رسول دیاں گلاں پہ کرنے ہاں ساڈا ایمان ہے اللہ بھی فرشتیاں دی جماعت وچ ساڈیاں گلاں فرمان گے یہ ساڈا ایمان ہے کیوں اس مجلس دے اندر اسی دنیا نہیں ڈسکس کرن آئے دنیا دا مالو منال نہیں گل کرن آئے اسی ایتھے آئے اپنے مالک دا ذکر کرن نبی پاک علیہ السلام دی شان اقدس پڑھن واسطے۔ میرے بھائیوں میرے برادر رمضان مک گیا ہے ایک دو دن رہ گئے نے رمضان مک گیا ہے بد نصیبی اس بندے واسطے کہ جن نے پورے رمضان اپنے رب نو منایا ہی نہیں۔ اللہ تے ایڈا مہربان ہے اللہ فرماندے نے میرے کولوں سوال کردا جا میں تینوں عطا کردا جاواں گا۔ دنیا دے اندر ہر بندے دی لالچ ہوندی ہے مینوں اے مل جائے میں اے بنا لواں اے کر لواں پر سونیو کدی اے وی دعا کریا کر اللہ ساڈی غلطیاں معاف فرما کے سانو اپنی جنت عطا فرما چھڑے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے او بندہ بڑا ہی بد نصیب ہے کہ جدی زندگی اندر رمضان آئے تے او اپنے مالک کولوں توبہ نہ کر لوے اللہ دے کولوں استغفار نہ کر لوے اپنے رب نو منایا کرو اللہ دے سامنے کھڑے ہویا کرو۔ اللہ دی قسم رب ایڈا مہربان ہے اللہ دی ذات ایسی ذات ہے اللہ نو نہ اونگ آوندی ہے نہ رب نو نیند آوندی ہے اللہ تے آپ صداواں لگاندے نے رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کر
کراں انگ لاؤندا نہیں، تو پھر بھی میرے در آؤندا نہیں۔ پڑھو لا الہ الا اللہ۔ میرے بھائی میرے برادر، اللہ سندا ہے تے سن کے پوری بھی فرماندا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ایک آدمی جن نے 99 قتل کیتے نے ایک بندے کو لایا، آ کے آکھن لگا دل دی گل ہے، ایمان دی گل ہے، آ کے انہاں نو عرض کردا جی میں اینے گناہ کیتے نے، اینے قتل کیتے نے، میرے واسطے کو معافی ہے، کو سلسلہ ہے معافی دا؟ وہ کہنے لگا تیرے واسطے کوئی معافی نہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے وہ بندہ ٹریا تے اللہ دے ڈر نال ٹریا، معافی واسطے ٹریا تے اللہ ذوالجلال والاکرام نے نا نیت دے معاملے اندر اعمال جتنے بھی نے تمام دے تمام اعمال دا فیصلہ انسان دی نیت دے وے۔ فرماندے نے وہ ٹر پیا تے جاندیاں جاندیاں راہ چ انہوں موت آ گئی، دنیا تو ٹر گیا تے اللہ دے فرشتے آئے انہوں لے کے جان واسطے۔ ہن نبی پاک علیہ السلام فرماندے نے دو قسم دے فرشتے، ایک جنت وچ لے کے جان والے، ایک جہنم اندر لے کے جان والے۔ اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر کیس آ گیا، اللہ فرماندے نے زمین نو ماپو، جیڑی زمین تھوڑی ہے نا او فیصلہ کر دیو۔ مثال دے طور تے گناہاں چوں نکل کے نیکی وال جا رہے ہے تے ہن گناہاں چوں ٹرے ہے، اے سفر ویکھو کنا ہے۔ نیت اور ارادہ اے سی کہ میں رب نو منا لواں، اللہ نو راضی کر لواں، گناہاں دی بخشش کروا لواں، اے ٹر پیا تے ہجے تھوڑا جہی سفر ہویا تے موت آ گئی تے اللہ ذوالجلال فرماندے نے زمین نو ماپو، جیڑا نیکیاں والا رستہ سی اللہ نے زمین نو حکم دیتا او تھوڑا رہ گیا، برائی والا رستہ اللہ نے زیادہ کر دیتا ہے۔ اللہ فرماندے نے جنتی فرشتے اپنے مہمان نو جنت وچ لے جان۔ میرے بھائیوں میرے برادر، منگیا کرو، رب نو منایا کرو، اللہ نو راضی کرن دی کوشش کریا کرو، اپنے رب دے سامنے اپنے دامن پھیلان دی کوشش کریا کرو، اللہ دے سامنے اپنے گناہاں دا اقرار کرن دی کوشش کریا کرو۔ جدوں دل اندر ایک خیال پیدا ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام دے طرفوں ایک خیال پیدا ہو جائے گا، اسی اپنے رب کولوں منگیے تے صحیح اللہ سانو عطا بھی کر دے جان گے۔ اعلان خداوندی وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ دو سوال نبی پاک علیہ السلام نے بھی اللہ کو کیتے نے، دو دعاواں التجاواں نبی پاک علیہ السلام نے بھی اللہ کو کیتیاں۔ ایک دعا التجا دنیا اندر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، ماں جی فرماندیاں نے اللہ دے نبی ساری رات قیام اندر کھڑے ہو کے گزار دیں دے۔ میں ایک دن پوچھ ہی لیا کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تو آڈا گناہ نہیں، معصوم عن الخطا ہو تے ایڈے ایڈے لمے قیام۔ نبی پاک علیہ السلام فرماندے نے منو امت دی بڑی فکر ہے تے اکھاں چ آنسو نے،
آسمانہ تو جبریل آ کے عرض کر دینے حضور کیوں روندے ہو؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جبریل منو امت دی بڑی فکر ہے، میں امت دے غم دے اندر رونا وا پیا، اللہ کولوں دعا کر دینے پہ امت دے غم دے اندر، او کدی مانگ دے دعاواں بہ کے یاران دے وچ، او کدی روندے نے کلے جا کے غاران دے وچ، اتنا احساس امت دا سی پیر نو، او ساری عمر تا رب نو مناوندا گیا، جیڑے کولا گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دے سونا عطاندا گیا، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں کھا کے بھی مسکراوندا رہیا، اللہ دے نبی اللہ کولوں دعا کر رہنے، اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت نو بخش دے، او امت جیڑی جہنم دے کنارے پہنچیے اللہ انہوں جنت دا حقدار بنا دے۔ ایک دعا دنیا اندر امت واسطے کی تھی، ہن دوسری التجا کل قیامت دا دن ہوئے گا، نبی پاک علیہ السلام فرمان دینے ہر بندے دی زبان تے ایکوئی گالے رب نفسی، ہر بندے دی زبان تے ایکوئی گالے رب نفسی، ہائے میری جان ہائے میری جانے، ہر زبان ہر بندہ مومن بندہ گناہگار بندہ اپنی زبان تو اے آکھے گا رب نفسی، پر قربان جائیے سونے محمد تو صلی اللہ علیہ وسلم، آپ اوتھے بھی ایکوئی ترانہ، آپ دا اوتھے بھی اے ہوئی عالم رب امتی، اوتھے بھی نبی پاک علیہ السلام دنیا تے بھی تے اوتھے بھی نبی پاک علیہ السلام نے اے ہوئی دعا کرنی ہے رب امتی، اللہ دا عرش ہوئے گا، عرش دے تھلے نبی پاک علیہ السلام اللہ دے سامنے سجدے دے اندر نے، اکھاں چ آنسو نے، نبی پاک علیہ السلام سجدے اندر نے ایک کوئی گل پہ کر دینے رب امتی، اللہ میری امت نو معاف کر دیو، اللہ فرمان گے سونیا سر چوک لے جویں تو آکھے گا میں تینوں اوے راضی کر دیاں گا۔ اے ساڑھے نبی دا عالم ہے، نبی دیاں دعاواں دا اے نتیجہ ہے، تے اسی تسی مسلمان ہو کے اللہ دے سامنے نہ دعا کریے نہ التجا کریے نہ اپنے گناہاں دے دامن نو پھیلا کے ویکھیے کہ شاید کہ ساڑیاں زباناں چو کوئی ایک جملہ نکل آئے کہ جدے نال اللہ راضی ہو جائے تے ساڑیاں تو آڑیاں تمنا اللہ پوریاں کر چھڑے۔ اے رمضان دیاں کڑیاں ٹور چلیاں، اے اللہ دا مہمان ٹور چلے ہے، تے آؤ نہ ذرا رال کے نبی پاک اللہ ذوالجلال والاکرام دے دربار تے اللہ دے حضور ایک دعا کریے، ہو سکتا ہے اللہ ساڑیاں دعاواں پوریاں فرما چھڑے۔ دعا کرنی ہے میں تے تساں کی آکھنا ہے؟ آمین آکھو گے نا انشاءاللہ، کہو ہاں آمین۔ اللہ روشن کر ساڑے سینے نو، سانو لے چل مکے تے مدینے نو۔ ایڈی ہولی آمین نہیں چاہی دی، ذرا اچھی آواز نہ کہو آمین۔ پاویں تعداد وچ تھوڑے ہو تہاڈی آواز بہتی ہونی چاہی دیئے، تہاڈے واسطے ماشاءاللہ بہترین افطاری دا بھی انتظام ہے، تے کھانا تو انو بعد چی کھوانا تے آمین ذرا اچھی آواز نال کہو۔ حضرت ربانی صاحب انشاءاللہ میرے خیال نال قریب ہی نہیں
قریب ہی نے انشاءاللہ 5-7 منٹ تک شیخ صاحب پہنچ جان گے. مفصل خطاب ربانی صاحب دا ہوئے گا. دل جمی نال بیٹھو تے آمین ذرا اچھی کہہ دیں. اللہ روشن کر ساڈے سینے نو, سانو لے چل مکے تے مدینے نو. گل بڑی پیاری, گل بڑے ایمان والی. اللہ رمضان دا پاک مہینہ ہووے, پہلا مکہ تے پھر مدینہ ہووے. اللہ رمضان دا پاک مہینہ ہووے, پہلا مکہ تے پھر مدینہ ہووے. دل کردا اے زمزم پینے نو. تہاڈا بھی دل کردا ہے کہ نہیں؟ ویکھو نا, کوئی اوتھے عمرہ کر کے آئے, حج کر کے آئے, پانی لیا کے دیندا ہے جی اے زمزم دا. دل نو تسلی نہیں ہوندی, پتہ نہیں خالص ہے کہ نہیں خالص. تے دعا کرو نا اللہ انج دا منظر لے آئے, اسی سارے اوتھے ہوئیے, زمزم دا کنواں ہوئے تے جناب تازہ پانی کڈ کے پیئے. شیخ بلال تبسم صاحب سانو جناب کڈ پانی پیان. اللہ حضرت شیخ صاحب دی صحت اندر برکت فرمائے. اللہ اینا دا سایہ تادیر ساڑھے سیران تے قائم فرمائے. جماعت دے بہت عظیم خطیب نے, اللہ پاک اینا دیاں بھی محنتانو قبول فرمائے. اگلی گل, اللہ رمضان دا پاک مہینہ ہووے, پہلا مکہ تے پھر مدینہ ہووے. دل کردا اے زمزم پینے نو, سانو لے چل مکے تے مدینے نو. تے حضرت بابا جی سمسام رحمت اللہ علیہ اپنی محبت دا انداز تے اپنی محبت دا معیار دس گئے. فرماندے نے اللہ مدت ہو گئی سکھ دیانو, جوگی سانگ بنان نو جی کر دے. تیرے کر دے دوالے نس کے, اللہ پیریاں پان نو جی کر دے. جتھے ایک نماز دی لاکھ بن دی, اوتھے عمرہ لنگان نو جی کر دے. اللہ جدو فارغ ہو جا میں حج کر کے, تے طواف بھی کر لاں جی پر کے. پاویں پیدل جان تیرے نبی دے شہر نو, میرا اس شہر وال جان نو جی کر دے. اللہ ذوالجلال والاکرام دے نبی پاک علیہ السلام نے فرمایا, اللہ کولو دعا کریا کرو, رب دے سامنے دامن پھیلایا کرو, اپنیاں نظر و نیاز اللہ دے سامنے رکھیا کرو, اپنیاں منتاں رب اگے منیا کرو. اللہ کولو اولادہ منگیا کرو, اللہ کولو کاروبار منگیا کرو, رب دے سامنے اپنے دامن نو پھیلایا کرو. اللہ ذوالجلال والاکرام نے تائیں تے اعلان فرمایا, وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اپنیاں نظر و نیاز اپنے دامن اس رب دے سامنے پھیلایا کرو. اللہ ضرور سن دینے اور سن کے پوری بھی فرمان دینے. اللہ دے حضور دعا ہے, اللہ جو سنیا سنایا ہے, اللہ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے, اور اللہ ساڑیاں نیک تمنا خواہشات نو اپنے دربار اندر پوریاں فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.